صلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد درود نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی آیت دا نشان 70 نمبر ہے، سورۃ الانبیاء اور 17واں سپارہ ہے۔ کل گل پڑھی سی، اللہ فرما رہے نے کہ قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، جدو ابراہیم علیہ السلام آگ دے اندر جاندے نے تے اللہ فرماندے نے آگ ٹھنڈی ہو جا تے سلامتی والی ہو جا، کہ تے بہت ہی ٹھنڈی بھی نہ ہوئی کہ میرا ابراہیم پریشان ہو جاوے، انج دی بن جا کہ میرے ابراہیم جدو تیرے اندر آ جان تے پھر انہاں نو سکون تے دل نو راحت تے چین تے قرار آ جاوے۔ وَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ، اور انہوں نے تے ابراہیم علیہ السلام نو تکلیف پہنچانے دا ارادہ کیتا لیکن اساں انہوں نو ناکام بنا دیتا۔ انہوں نے ابراہیم علیہ السلام نو پریشان کرن دا ارادہ کیتا، تکلیف پہنچان دا ارادہ کیتا، انہوں نو مارن دا ارادہ کیتا، مگر اللہ فرما رہے نے فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ، اساں کی کیتا انہوں نو ناکام بنا دیتا۔ بالدی اگ وچوں جڑا بچا سکدا ہے، بالدی اگ نو جڑا سلامتی والی بنا سکدا ہے، وہ رب ساڈی مدد نہیں فرما سکدا۔ وَنَجَّيْنَاهُ وَلُوطًا إِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا لِلْعَالَمِينَ، اور اساں نجات دتی آپ نو اور لوط نو اس سرزمین دی طرف ہجرت دا حکم دتا جس دے اندر اساں برکت رکھی، بارکنا فیہا للعالمین، اور جنوں اساں برکت بنایا تمام جہاناں واسطے۔ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ نَافِلَةً وَكُلًّا جَعَلْنَا صَالِحِينَ، اور اساں عطا فرمایا انہاں نو اسحاق جیسا فرزند اور یعقوب جیسا پوتا، وَكُلًّا جَعَلْنَا صَالِحِينَ، اور سب نو اساں صالح بنا دیتا۔ انہاں سارے نو اساں، یہ جناب ابراہیم علیہ السلام دی گل ہو رہی ہے کہ انہاں نو اساں پتر دتا جناب اپنا اسحاق، اگو پھر انہاں دے پتر سن جناب یعقوب علیہ السلام، تے جناب حضرت یعقوب علیہ السلام دے گو پھر اور بھی پتر ہے سن، مگر جو نبوت دے اندر آ گئے سن، پھر حضرت جناب یوسف پیغمبر علیہ السلام، اسی طرح یعنی کہ پھر سلسلہ گانو چلتا رہا۔ کم و پیش 70 تو 72 ہزار انبیاء دے دادا جان نے حضرت ابراہیم علیہ السلام، جڑے حضرت اسحاق علیہ السلام سن، انہاں تو جڑی نسل چلی سی اے بنی اسرائیل وال آندی سی انبیاء دی، تے جڑے جناب حضرت اسماعیل علیہ السلام سن نا، حضرت ابراہیم دے صاحبزادے، او جڑی نسل چلی سی او حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرف آندی سی۔ اور فرمایا اسا انہاں سارے نو صالح بنا دیتا، وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامَ الصَّلَاةِ وَإِيتَاءَ الزَّكَاةِ وَكَانُوا لَنَا عَابِدِينَ۔ فرمایا اسا بنایا انہاں نو پیشوا لوگاں لئی، اور وہ راہ دکھاندے سن ساڈے حکم دی نال، الیہم فعل الخیرات، اور اسا وہی بھیجی انہاں دی طرف، اور نیک کام کرن، نماز ادا کرن، زکوٰۃ دتا کرن، وکانوا لنا عابدین، اور وہ سارے ساڈے عبادت گزار بندے سن، سارے وہ کی سن؟ عبادت گزار سن۔ تے عبادت گزار بندے اللہ دے تے اللہ نے انہوں دا ذکر قرآن میں بیان فرمایا۔
اگے گل آ گئی جناب لوط دی۔ اللہ فرماندے نے وَلُوطًا آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَنَجَّيْنَاهُ مِنَ الْقَرْيَةِ الَّتِي كَانَتْ تَعْمَلُ الْخَبَائِثَ إِنَّهُمْ كَانُوا قَوْمًا فَاسِقِينَ۔ اور لوط نو اسا حکومت علم عطا فرمایا اور نجات دیتی اس گاؤں تو، اس پنڈ تو جدے بشندے بہت رذیل کم کردے سن۔ انہم کانوا قوما سوء فاسقین، بے شک وہ لوگ بڑے ناہجار اور نافرمان سن۔ اسی پیچھے پڑھ کے آئے ہیں کہ جناب لوط علیہ السلام دے لوگ جڑے سن نا وہ مردی مرداں دے نال ملاقات کردے ہوندے سن، تے اللہ کریم نے منع فرمانا، تے جناب لوط علیہ السلام دے گھر دے اندر جدوں اللہ دے فرشتیاں دی آمد ہوئی تو انہاں نوں پتہ چلیا، اللہ نے پھر انہاں نوں تباہ و برباد بھی تے کرنا سی نا انہاں دے گناہ دی وجہ تو۔ بڑا جناب لوط علیہ السلام نے سمجھایا بندے دے پتر بن جاؤ، نہ انہاں دے قریب جایا جے۔ انہاں کہا نہیں جناب سانوں پتہ لگا تواڈے مہمان بڑے سوہنے نے، اساں تے انہاں نوں ہن جڑا ہے نا ویکھنا ہی ویکھنا ہے، اساں تے انہاں دے نال ملاقات کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے جناب لوط علیہ السلام باہر دروازے تے انہاں نال گلاں کردے نے تے اندر فرشتے تے سندے سن پے، انسانی شکل و صورت دے اندر آئے سن، تے پھر انہاں دے چہرے روحانیت تے نورانیت دے نال چمکدے تے دمکدے سن۔ اے لوگ جیڑا ہے نہ مڑن تے جدوں گھر دے اندر آئے نا تے فرشتے عرض کردے نے اللہ دے نبی جی تسی اس طرح کرو کہ راتوں رات تسی نکل جاؤ، انہاں نوں آن دیو، انہاں نال اسی جانیے تے ساڈا خدا جانے۔ تے پھر وہ جدوں اندر آئے تے پھر وہ ساری بستی جڑا تباہ و برباد تے غرق ہو گئی انہاں دیاں نلیکیاں دی وجہ تو۔ وہ مرد مردانہ زنا کردے سن، تے اللہ تعالیٰ دی ذات نے پھر ایسا سخت ترین عذاب بھیجیا کہ اللہ اکبر کبیرہ۔ اس دی ڈیٹیل اسی پیچھے پڑھ چکے ہیں، یعنی کہ اللہ فرماندے نے کہ بڑے نافرمان تے بڑے جڑا نا بد بخت انسان سن جڑے جناب لوط علیہ السلام دی قوم دے سن۔ وَأَدْخَلْنَاهُ فِي رَحْمَتِنَا إِنَّهُ مِنَ الصَّالِحِينَ، اور فرمایا اساں داخل کر لیا اپنے حریم رحمت دے اندر، بے شک وہ نیکوکاراں وچوں سن۔ جناب لوط علیہ السلام نو اساں داخل کر لیا اپنے رحمت دے اندر اور چھپا لیا اپنی رحمت وچ، کیونکہ وہ نیکوکار بندے سن تے نیکوکاراں وچ سن۔ یعنی کہ اللہ کریم انبیاء دا ذکر کر کے دس دینے پہ جناب ابراہیم دا ذکر ختم ہویا تے نال ہی جناب اسحاق اور جناب یعقوب دا ذکر آ گیا، آپ دا ذکر ختم ہویا تے نال جناب لوط علیہ السلام دا ذکر آ گیا۔ اگاں پھر جناب نوح علیہ السلام، جناب داؤد، جناب سلیمان دا ذکر جڑا ہے نا شروع ہو رہا ہے۔ یعنی کہ مختلف انبیاء دا اللہ ذکر کر کے دس دینے پہ کہ اے فلاں فلاں میرا برگزیدہ بندہ، میرا پیغمبر، میرا نبی دنیا تے آیا ہے تے اے لوگاں دی رہنمائی واسطے آئے سن، لوگاں نو راہ ہدایت سکھانا واسطے آئے سن۔ تو جو لوگ راہ ہدایت دی طرف آ گئے اللہ تعالیٰ نے انہوں نے بچا لیا، جو لوگ انبیاء دے طریقہ کار نو چھڑ دیتا، دوسرے لوگاں دے طریقہ کار دی طرف چلنا شروع کر دیتا، شیطان دے پیروکار بن گئے، فرمایا پھر دنیا میں بھی ذلیل ہوئے تے آخرت میں بھی ہو۔ یہ ایسا سوچنا ہے کہ ایسا اپنے آپ نو انبیاء دے رستے تے چلانا ہے یا نافرمانہ والے رستے تے چلانا ہے۔ جی اسی نافرمانہ والے رستے تے چلیں گے ساڈا انجام بھی وہی ہوئے گا جو انہاں قوماں دا ہویا۔ تے جے اگر اسی اپنے آپ نو پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے نقش قدم تے چلان دی کوشش کران گے پھر انشاءاللہ الرحمن ساڈا انجام بھی انہاں غلاماں دے نال ہوئے گا جتھے حضور دے غلام ہوں گے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ عمل اور سمجھ دی توفیق عنایت فرمائے، آمین بجاہ النبی اللہ۔